تن میرا رب سچے دا حجرا وچ پائے عزیزاں جاتی اے خواج خضر دیا تیرے اندر آپ بال فنیر مطلب پوے چیز گواچی کتا دیوار بال فنیر شاک مطلب پوے چیز گواچی میں قربان ہونا تھی باہو یک زبانوں کی طرح بولی لبا نال لبا ملاویں زبان نال زبان ملا کے آواز نال آواز ملا کے بلاویں ایک آواز نال رل کے چلیے رب دے بارگاہ دے اندر یار دا واسطہ لے کے چلیے میں قربان ہونا جنہ حق دے رمض پچھاتی